ذات، ڈاڑی بس اتنا کرما کمائی رہا میں، غم بھین بھرا دے اجڑن دا، ساری قوم دے لے کھچ پیرا، بن بازو جھڑنا اوکھا ہے، اس دے جھڑن دا واسطہ ہی ساڈے پردیاں تے ماشل تونی، ان دے علام دا پہرا اصغر ماں دی جھولی کو رج آن ہنڈھاوے، اے مالک معصوم دی پیاس دا واسطہ، ہر ماں دی گود وسیراں، تے کو مظلوم دا واسطہ ہے جن لاشاں کفن دے سک جرائے، اندے شہر دا کفن نصیب کریں، ایویں نیک نصیب بنائی راں، تکوا سین دے پاسے دا بلا ہوں گا، جڈاں دعا تیں تیں پہنچے، طالب دا وارس بھیج دیویں، وت کیم نہ ڈھے رام، اللهم صل على محمد وآل محمد، جے فوج دل ہے جرنیل ونجے بلاؤں نے یار، اے حق ہے اج رات دا، او ویندیاں ختم لڑایاں، او لائے بیٹھے جیندیاں سوت، دنیا وطن تسیں بھلا ہو چاچا، ایک دفعہ بند بات پڑھتا ہوں، جے فوج دل ہے جرنیل ونجے، ہو ویندیاں ختم لڑایاں، او لائے وطن تسیں جن جائیں، بابا جی زیادہ تو زیادہ اے پورا بند میں لوجے جے تریجے دفعہ پڑھدا پیاں، جے پورا پنڈا ہلائے کرے تا موہ کر کے فراق دے پاسے، آنکھیں نی عباس دیاں بھر جائیں، جنگ مکا گئی ہے
ساکو کیوں لٹیا وچ خیمے آڑ بھلا ہو جائے یار جوانی ہو بہن نصیب ہو اللہ زندگی کرے جرنیل ونجے ہوویندیاں ختم لڑایاں او لائے وطن تو سین ججایا موہ کر کے خوراک دے پاسے آنکھیں نی عباس دیا بھر جایا جنگ مکا گئی ہائی ساکوں کیوں لٹیا وچ خیمے آن حسرت تک رج کی میں صاحب سڑاوا دلان دے راز نیک حجات دکھ تکلیف یہ چوڑا جان دے ہونے یہ جتھ تو آیا بیٹھے نا اتھے ضروری نہیں میں منگاواں تے قبول تھی سی تو اتھا آپ ہی منگ تے قبول تھی سی نیک حجاتی تا جھولی چ رکھ باویں میں سب تو پہلے تسا مومناں دا ایک پیغام کیتی وداں میں ہاں علی اکبر دا کمی کل راتی 11 بجے اتھے حسین دے پتر دی شادی ہو سی کڑیل جوانو جے بنرے دی شادی اوندا حکم ہے میری شادی تے لباس کالا پوائے جو میری جان تے لوٹ پے ویسی اللہ زندگی کرنے نوکر سے نوکر میرے طرف ہر ازادار کو دعوت ہو گئی اگر تو آکو کوئی مومن ملن تے میرے طرف اپنے طرف کل رات دی ہر مومن کو دعوت ضرور دیوائے جتنے ازادار وین کر کے روندے پے آج میں شہادت پڑھنی ہے اوندی جن دے آسرے تے علی دی دھی وطن چھوڑائی میرا دل لے باو جی میں ہر رات پوری شہادت نہیں پڑھدا میں باو جی کافی وچوں لب چھوڑ وینا بھائی محمد علی مومن دی گرمی دی وجہ تو لیکن اج جناب عباس دی شہادت وچ میں کوئی کنجوسی نہ کرے سا تھوڑی جی تفصیل ہے میں دسنا چاہنا جو عباس کہن دی دعا نال اس دنیا تے آیا جدہ محمد دی دھید آخری ٹائم ہے نا بی بی آکھیا یا علی میرے بعد شادی کریں ام البنین نال اندے جو 5 اولاداں اسے نے ایک دھی 4 پتر اندے وڈے پتر دنا میں چنی میں دیا اندے وڈے پتر دنا عباس رکھے تو کو میرے سلام دے میں چاہتے ہو کو آکھے ماں پیا دیا وی میں تیرا چولا ہکے ہاتھ نال سیندی رہی ہوں بھلا ہو جائے یار جنا ہے کیتی علی دی دھی راضی ہو تر گئی میری سین آ گئی جناب ام البنین دی ڈولی علی بادشاہ دے دروازے تے چند قدم دور آئی دائیں کنو پوچھس میں بھول دیا جو وہ دروازہ جتھے محمد رک ویندا ہے دائیں اطلاع دیتی دروازہ وہ ہے ڈولی چھوڑی چوکڑ تے پہچانی رکھی اس آدھی گھر دے وچ کنیز بن کے آئی ہاں کنیز بن کے ویراسا کچھ دیاں بعد علی بادشاہ دے سامنے
ہاتھ بدو نس، میرے سردار جے ناراض نہ تھی وہ، ایک چھوٹی جے نو کہستے گزارش ہے میں کو حویلی علیحدہ کروا دو۔ علی بادشاہ فرمیندے میری دھیاں تے پتراں دی یتیمی تو تھک پئی، آدھے تیری عزت دی قسم ہے جتنے تک جیسا نوکری کرے سا سارے دی دیکھ دیکھ کے قدم رکھ دیا، مت آلیا دے قدم تے میرا قدم آ ونے، اگر آلیا دے قدم تے میرا قدم آ گیا میری زندگی دا آخر جی ہو سی بھلا ہو گیا۔ حویلی علیحدہ ہو گئی، آ گیا علی دا علی بچڑا اس دنیا تے۔ جناب فضا میں ان کی اطلاع دیتی علی بادشاہ کو، وہ بچڑا اس دنیا تے آ گئی جن دیا منتا محمد دی دھی من گئی۔ علی بادشاہ فرمیندے آ گئے، جناب فضا دی آ تک گئی ہے، میں عباس دے جتنی بھی کوشش کیتی ہے بازو پکڑن دی، میں کو اپنا عباس ہاتھ نہیں پکڑن دیندا، میں سونا ہی جدہ تساں اس دنیا تے آیا ہوئے جتنی بھی کوشش کیتی ہیں تو ارے ہاتھ کہنے ان پکڑ سنگے، میں عباس تے جتنے بازو کور کرن دی کوشش کریں دیا ہاتھ نہ پڑھن دے، ارادہ کریں دیا عباس اپنا ہاتھ نہیں نہ پڑھن دیندا، علی بائی پاس منہ کر کے آدھے دیا طاقت جان نہ ہے کو لڑن کہہ نہیں رہے وڑن بھلا ہونے یار جنہ ہائی کیتی علی دی دھی راضی ہو بھی بھیڑاں دا پیار جیڑے لس دنیا تے تیری وڈی دھی چے ودی ہے آدھی ودی کہیں کو نہ دیساں میرے حصے دا ویر آ گیا۔ بڑی مدت دے بعد علی بادشاہ قدم تے قدم رکھدا ایویں دھی دے کن دے پچھو آ کے ایویں آلیا سین بھرا کو ہتھاں تے چے کھڑی ائی، دھیمے دھیمے نال علی بادشاہ دے آلیا دھی بھرا دنیا تے آ گئی۔ جی بابا آ گئے، مبارک ہوئی بابا خیر مبارک، میری دھی بھرا دنیا تے آویں سجن مبارک نے دن، جی بابا دین دن مبارکی دے بدلے کچھ منگ دے بھی ہن، جی بابا منگ دن، اج کتنے خوش ہیں بابا بہت خوش ہاں۔ علی فرمین دے خوش ہیں مبارکی دے بدلے کچھ دین نہیں تے ذرا میرو دیکھ، میں کو غازی دے علم دی قسم ہے عباس ہتھاں تو جھڑن لگ گیا دی بابا کیویں دیکھاں دی چٹے تے میں کو شرم بہواں دی۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، بھرا دنیا تے آویں تورن سکھاویں تاں بول کے جواب دے سو، تورن سکھاویں تاں بھینا امامہ بدھنا سکھاویں تاں شادی سہاویں تاں، اللہ نہ کرے کہ بھین دا بھرا مر ونجے میاں سہاویں تاں، عباس کو ویڑے تورن سکھیندیاں ودیاں، میں سیدا میں آدران عباس کو ٹرن سکھے نہیں نہیں ودیاں عباس دے آسرے تے ٹرن سکھ دیاں ودیاں۔ ایک دیاڑے جناب عباس ماں دے سامنے بیٹھے، ماں پتر دا منہ چوں میں میرا لال نماز کتھا پڑھی ہے، یہ نسا کہ جو نماز نہیں پڑھی یہ ہو بھی نہیں سکدا، بی بی آدی غازی نماز کتھا پڑھی ہے، اما بھین اندر لے کہندے رلے بھیڑاں دے کیڑیاں بھیڑاں، اما حسن حسین میرے بھرا او میریاں بھیڑاں، بی بی آدھی باتیں بھیڑاں سڈا میں ماں نہ بڑھ سیا، حسن حسین تیرے سردار ہیں تو انہاں دا نوکر ہیں، او تیری سہنی ہیں تو انہاں دا نوکر ہیں۔ ویرن ترائے دی جناب عباس علی دیاں ویڑے چ نہ گیا، اپنے ویڑے ٹردا ودے، جھکیاں نگاہاں کر کے ہکا گل ودا کریں دے، حسن حسین سردار میں نوکر، او میری حسینی میں انہاں دا نوکر۔ ترائے دیاں بعد وڈی بھین چھوٹی بھین دے نام تے سر مار کے آدھی اپنا برکا پئی آ میرا چاہیے میرا غازی تو خیر ہوئے، اج ترائی دی تھی گئے میرا باز میرے ویڑے نہیں آیا، دوویں بھیڑاں برکے پا کے پہلا قدم گھر دے اندر رکھے نے، عباس دی نگاہ پئی
عباس دوڑ کے دو کرسیاں گھن آیا، جوانی وہ بھی دے ادھ وچ کرسیاں لا کے عباس ادب دے سر جھکائے، سر جھکا کے دے بسم اللہ کرسیاں تے باو میری سہنی بی بی آدھی وات نے صاحب میں کہوں نا عباس ادے تو میری سہن ہے میں تیرا نوکر ہاں، میرا آدھی پیشانی چمکی آدھی تو میرا نوکر ہے تو وات میرے متھے کیوں لگتا رہے بڑا ہویا یار جنا ہے کیتی علی دی دھی راضی ہو جوانی ہو عباس قدمہ تے ہتھ رکھ کے دے معافی منگنا آکھسیں تے دروازے تے کھڑ کے پارا دے سا بی بی آدھے نانا گل مکی نہیں میں کو بھینڈ سد عباس آدھے تو میری سہن ہے بی بی آدھے بھینڈ سرنا پوسی عباس قدمہ تے ہتھ رکھ کے دے اتنی معافی دے تیرا میرا بات اس لفظ ذہن چ رکھیں میں جتنا ہی پڑھنے نا میں ہکے ستر دی وجہ تو تے کو سمجھاون دی وجہ تو جڑا میں گل کرے سا تے کو ستر یاد دی ویسا جے میری سہن کو منظور ہے تیری میری عبادت ہو ویسی بی بی آدی بھرا سد حسین کو بھرا سد میں کو بھین سد عباس آدے آج نہیں اتنا تیرا میرا وعدہ جڑا حسین کو بھرا سدے سن تدا تے کو بھین سڑے سن ضرور بھلا ہو جا یار جنہ ہائے کیتی ہاتھ کھول کے میرا پتر جڑا حسین کو بھرا سڑے سن تدا تے کو بھین ضرور سڑے بی بی آدی چلو ٹھیک ہے میں اتنے تک انتظار کرے سن جڑا میں سنا نہ تے اج حسین کو بھرا سڑے تدا میں کو بھین سڑنا پوسو عباس آدے وعدہ سڑے سن رنن بھین تے بھرا اتے حسین حقل ماری عباس اجن حقل مکی نہیں عباس قدم تے ہتھ رکھے ایویں قدم چم کے عباس اتن اٹھے حسین روندا کھڑے عباس ہتھ بن کے آدے نوکر دے جی نے کیوں رونے ہو سیدہ دے عباس اتنا جلدی میں ہکا عقل ماریے عباس آدے سردار سڈے نوکر جواب نہ دے بھرا دی پیشانی چمکیا دے عباس ہی کیو دی اردی ہو سی میں تے کو سڑیں در آسان تو میں کو جواب نہ دے سے شاباش شاباش اللہ زندگی کرے کیسا رہے نو راتی جناب عباس نہ ستا جناب عباس دی جرت ہی نہیں امام حسین کن پوچھے آ وقت کیڑا ہو سی نہیں کیڑا ہو سی نو راتی جناب عباس نہ ستا مت سردار سڈے نوکر جواب نہ دے سنگے مت سردار سڈے نوکر جواب نہ دے سنگے نو دی بعد ہوں بھین بھرا دے چہرے تو ڈٹھے جڑی بھرا دے چہرے دی عاشق ہے بھرا دی پہچانی چوں ادی عباس تیری آنکھاں سرخ ہیں جی کیوں سمدا کوئی نہ کیوں نہیں سمدا میرے سردار آکھے میں سڑے سا تو میں کو جواب نہ دے سے ادی عباس اتے رکے جتنے تک میں ولا نہیں تے قدم نہیں چاونا عباس آدے تو قیامت تک نام نوکر کھڑی اگے آوے آکھیا میرا حسین ویر میرا کہیں کو کچھ نہ کھڑا لویر میرا مظلوم ویر آج بھرا دے کولا کیا دے حسین ویر عباس کو مترائی مادا پتر سمجھائی میرے غازی کو کیا کھائی نو راتی تھی گئے میرا عباس ستا کوئی نہیں میرے عباس دی انکھا سر خیر اللہ زندگی کرے میرے بھرا دے آدھے آلیا بھین جڑا شریف بھرا ہوا تو رس پوین پر شریف بھرا بھین تے دھیاں کنال گھن میں برکا پاو میں عباس منے نا برکا پا کے اتھے جتا عباس دیا نہیں گاما جھکی ہیں بھرا دی پیشان چم کیا دیا عباس جڑا شریف بھرا ہوا تو رس پوین شریف بھرا بھینہ نال گھنہ میں کلا نہ آیا میں بھینہ نال گھنہ آیا میں تے کوئی نہیں آکھا جو تو مدینے جاگ میں کو تکو بیا ویلا یاد آ گئے ڈاوی دریو سی دیگر دا ٹہمو سی کینو اکبر دلاش ہو سی کینو قاسم دلاش ہو سی کینو ہوم دلاش ہو سی کینو محمد دلاش ہو سی میں حقلا مرے سا میں اکسا باس میں کو 900,000 مریندا پے میں کو چھڑا مڑا لا کوئی نہیں بھلا ہو یا یار بھلا ہو یا یار اللہ زندگی کرے
ایو باس دے دریا شاگرد مریندے رہے، ایو باس دے دریا شاگرد مریندے رہے، کوشش کیتی ہے پورے ان محرم دے دیاں دے وچ، میں تے پوری زندگی کریں سیدادیاں دا نام نہیں چایا، کوشش کریں نا ادب نال سینی دا نام نہ چاواں، کیونکہ مصائب دے دوران بندہ ادب نال نام نہیں چا سکدا، بے ادب تھی کہ نہ چاونا پوندے، ادھا نہ چاونا پوندے، تے میں بے ادب تھی کہ انہاں دا نام کیویں چاواں جنہاں دا غازی نوکر سر ویندا ہے، میں لفظ نہیں آکھ سکدا جے بچوں کو سمجھ آ سی، ڈاویں دا ریچڑا نو دفعہ حسین دے سینے دا تعویذ، حسین دے جگر دی ٹھنڈک، جڑے مومن کو جن سمجھ نہیں، حسین دی او دھی جن عمر چار سے سر دے وال سفید، جڑا مومن اجن تک ہے نہیں کر سکدا، سچیندا بیٹھے سید ائی نہ چاویا سارے منہ چ حسین دے ہے نکلیا، گرمی چ بہ کر ہون والا حسین دی او دھی جڑی شام دے زندان چ میرا دی داڑی چمکیا کیا ویر میں کو جھکی جا دفن کرے، میں کو شام دی گرمی کھا گئی ائی، واہ بھائی واہ، واہ بھائی واہ، نو دفعہ چاچے عباس دے خیمے ٹر کے آئی، چاچے ماں جان میرا چاچا نہیں ملا، بی بی آدھی صدق ونجا اجن تو رہا چاچا نہیں آیا، تو سا اپنے خیمے وال ونجو جڑے تو رہا چاچا سی، اسا تو رہا خیمے آسو، کیونکہ ہمیشہ نوکر ٹر کے آنے سردار نہیں، تو سردار دی دھی ہیں، اسا تو رہا نوکر ہیں، جڑے تورے چاچا سی سے خیمے آسو، ایسے انداز نال ول تو سارے خیمے نہ آوے، ہووے شیعت ہے نہ کرے، حسین دی تسی دی پیالہ زمین تے رکھ کے آدی چاچی واس نال کوئی نہیں آندا، مجبوریاں گھن آندی ہیں، اجن حسین دی دھی مٹی تے نہیں بیٹھی، چاچا جی علی دا شیر آ گئے، علی دا شیر پڑھنا بھائی جان، ویرون علی دا شیر پڑھنا، جڑے ہاتھ خالی پیالے او ہاتھ کو چمدے، اکھی تے لیندے بد ہان نہ لیندے، بد منہ چم کے آدھے بیٹھے میرے پیر دی تھی، تو سے جو میرے خیمے پانی واسطے تشریف گھن آئے ہو، تو سے اتنا تا جان دیو جتنے تک تیرا بابا اجازت نہ دیوے میں میدان نہ ویسا، چاچے دیکھو نکی نکی ہاتھ بن گیا دے چاچا، تسے بھرا دی تسی بھین سمن کے پانی، جناب عباس دی بی بی اگے جتنے میدان ٹر گئے انہاں دے وسیلے ہیں، میرا وسیلہ کوئی نہیں، اگے جتنے میدان گئے انہاں دا کوئی نہ کوئی وسیلہ بنے، میرا وسیلہ کوئی نہیں، چاچے دے ہاتھ بن کے دے پانی گھنوے تے وسیلہ میں بڑھدی ہاں، جناب عباس دے وسیلہ تو بن، تو اے حسین دی دھی، میں ہاں علی دا پتر، دا محرم تیرا میرا وعدہ تھی، آ وسیلہ تو بن، عباس تھی کہ وعدہ میں کرے نہ، جے پانی آیا تا میں آسان، پانی نہ آیا تا وقت میں نہ آسان، وقت مشاکہ سی اللہ ماں سی علم آلہ کوئی نہ آسان، اللہ زندگی کرے، اے حق کی، اے حق کی جنہیں حضاد اللہ، مشاک علم تیر کمان جنگی ہتھیار، کوئی ایسا ہتھیار جنگ والا کوئی نہیں، جڑا جنگی ہتھیار ہوئے تے حسین دی دھی چاچے کو نہ پوایا ہوئے، کوئی ایسا ہتھیار نہیں جڑا جنگ چ استعمال تھیونا ہوئے تے حسین دی دھی چاچے کو نہ دیتا ہوئے، مکمل تیاری، مشک علم تیر کمان جنگی ہتھیار مکمل تیاری کرا کے چاچا ہور نہیں، بس جلو تو سے چپ رہے، تو سے میرے بابے کو اجازت نہیں گھننی، اپنے بابے کو اجازت میں آپ گھن سا، جناب عباس تے ٹھیک ہے تو پیو کو اجازت گھن سے، اگو تین ٹورنے پچھو میں ٹورنے، اگو تیرا قدم ہو سی پچھلا میرا قدم ہو سی، لیکن پہلے ٹورن تو پہلے ایک دفعہ مٹی تے بیٹھ، میں کلا حسین دی دھی مٹی تے بیٹھی، کلے بہ کے سوچیں صحیح، جناب عباس امام حسین نال محبت کتنی کردا ہے، حسین دی دھی کو جناب عباس سمجھے نہ بیٹھے، ایویں گل چ باہ پا کے آدھا بیٹھے، اپنے پیو کو نا ایسے انداز نال اجازت منگے، تیرا پیو میرے ٹر دے روے نہیں،
بھلا ہو یار جنا ہائے کیتی جنا ہائے کیتی علی دی دھی راضی ہو گئی ہر گئی گرمی جوانی ہو گئی جوانی ہو گئی تیرا بابا میرے ٹر دے روے نہیں چاچا بابا رو پیا تو میں آپ منے سا اچھا میرے پیر دی تھی جے بابا رو پیا نا میں آپ منے سا اچھا میرے پیر دی تھی سیدا اے ہاتھ بدی کھنا رون تیرے وس نہیں جواب دیون تیرے وس ہے میرے سامنے ہو اس روڈ دے ہو سامنے والے روڈ دے ہو اس گلی چو اس گلی چو جتنے تک میری آواز پہنچتی پی میں نہیں جاندا میری نگاہ تارے تک نہیں پہنچتی چوڑھن دی نگاہ پہنچتی سید تھی کہ ہاتھ بدے میں کچھ سوال کرے نہ جواب دیو پورا پنڈال جواب دے جے دا سونا پتر اکبر لے گیا حسین کرسی تے بیٹھا ہو سی حوصلہ بھرا بھرا کوان دا رچس حسین اے ہاتھی میں زمین تے رکھے این ہاتھ نال حسین ٹیک ہدی اے ہاتھ رکھے اس کمر تے اے بھی ہاتھی تھا کمر تے اے میں کمر جھکی ہوئی ہے بھرا کوان دا رچس ادے عباس تو وینے تو تو میری فوج دا جرنیل نے مولا عباس نو ہاتھ قدماں تے رکھ کے ادے مولا جڑی فوج دا میں جرنیل ہاں فوج گن گئی ہے ات کھڑے حسین بادشاہ ات کھڑی حسین دی دھی ات کھڑے بابا جی جناب عباس چپ کر کے کھڑن چپ کر کے کھڑن میرو تیری لڑ دی ہن دی قسم حسین رون دے حسین دی دھی رون دی حسین دا بھرا رون دے حسین ڈٹھے بھیڑن دے مان کو رون دا جائے ہائے نہیں کی تی دعا منگی کرو کہن دا مان کہن دے سامنے نہ روے جڑا مان رو پوے وقت پورا گھر رون لگ پیندے اون دے بعد حسین ڈٹھے دھی کروندا میری ذاکر دی ابتدا آئی 18,000 دینار پیو دے بھائی جان تواڈے علاقے دے وچ جنگی علی ممبر گاچ میں پڑھدا پیاں میں 70 آکھی جو میں کہ حسین دھی کروندا ڈٹھا ایک بزرگ گئی چٹی ہوندی داڑھی آئی ادے سیدادا سید امام حسین رضا کرے اتھے ہی دعا منگی وا انشاءاللہ کہیں دے سامنے پوتر ہوئے دھی نہ روئے حسین دھی کروں دا رچھے حسین دھی کوہان نہ لے میری دھی چپ کر دھی رون دیئے حسین نہ دے میری دھی حوصلہ کر دھی رون دیئے حسین نہ دے میں آکھے نہ چپ کر دھی رون دیئے میری سینڈ میں کو طاقت رہے میں اللہ کرے یہ 70 سمجھا کے نہ حسین میں دھی دا منہ چم کیا دے تاں رونی ہے سچے نہیں ہے بابا خالی والے سی حسین آدے رو نہیں آج تے کو خالی نہ ولیندہ ولیندہ ہی وجہ تو نہ میرے بات تے سوال کرنے تیرے مرنے کہنے جوانی ہو بھی جوانی ہو بھی میرا بھرا ہے دو گلن دی میں کو اجازت دے فقط دو گلن دی جی بسم اللہ بابا حسین دی نگاہ عباس تے عباس دی نگاہ حسین دے قدمہ تے حسین دے میرے دے عباس قدمہ دے دے اے روایتی 17 مل دیئے جو مولا حسین جناب عباس کو جنگ دی منع نہیں کی تھی جنگ دی منع نہیں کی تھی سارے مومن پریشان تھی گئے بے جنگ دی منع نہیں جناب عباس جنگ لڑے کیوں نہیں جدا حسین منع ہی نہیں کیتا تو جناب عباس جنگ کیوں نہیں لڑے منع نہیں نے کیتی گل کیتی نے جتھوں جناب عباس مجبور تھے حسین دی نگاہ عباس تے عباس دی نگاہ حسین دے قدمہ تے حسین میں ہتھیاراں دو ڈٹھے وقت بھرا دو ڈٹھے ادے عباس جنگ تے جڑ گئے ادے ہاں مولا نے اکبر زین تو نہیں لایا اینا قاسم دی لاش تے گھوڑے نہیں بھجائے آدھے باس منع نہیں کریں دا جنگ بے شکر
لیکن سوچ کے جنگ کر رہے ہیں، جتنی دن جنگ کرنی ہے بدلے علی دیا دھیا نے بڑے عباس اتنی جنگ کریں جو شام دیا مہندیا تو نہیں میری شری بھیڑا بدلے دے سکے. میری ذاکری مطابق سب تو چھوٹا ذاکرہ امام حسین دمائیں لفظ چھوٹے میں تو وڈے. میری ذاکری مطابق مقدی پہ یہ جناب عباس دی وفا جتنی میری ذاکری ہے. میری ذاکری مطابق اس سطر دے بعد مقدی پہ بھی جناب عباس دی وفا اتنا جسم کمبے غازی سرکار دا جنگی ہتھیار زمین تے ڈٹھن جنگی ہتھیار زمین تو چاہ کے حسین دے قدمہ تلے رکھ کے ہاتھ بن کے ادا کھڑے ہیں مولا او بازو کٹی نہ پوائیں جنہ ہتھاں دے بدلے علی دیا دھیا مولا. اج منت علی رات ہوندی تے میں ضرور منت کردا بھلا ہو یا یار جنہ ہے کیتی یہ ماں کو نصیب ہو. اے ہاتھ دے سر تے ای ہاتھ نال بھرا کشار دے تے سٹڑمن چورون منہ نہیں بولیا پیو جو ہنج تڑ تڑ دھی دے سر تے بیاں نیں بی بی ادے چاچک ٹور کھنیاں میرے تے بابا ناراض ہے سجو ولی بابا حسین چپ کبو ولی بابا حسین چپ بس سجو ولی بابا حسین چپ چوتھی بار ٹھڈا سا بار کہہ دے بابا میرے نال نہیں بولے نے میرا چاچا نول سی تے ملے سیدا دے میرا ولے نہ ولے تیرا پینگے والا تے بچ بوسے جلدی نال خیمے آئی بتی بال سیدن دے گولدار بیٹھن ہر دتے خالی پیالے لئی بیٹھن پانی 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 پانی. میں کو آج رات دی قسم ہے ہر مسوم دیکھو نک نکی ہاتھ وتی بندی آ دی نہ منگو نہ منگو نہ منگو بی بی اس منگا کہیں تو نہیں آدھی تاری تس میں کو مجبور کیتے میں چاچے کو پانی تو بھیجے میرا پیو کمر کو نپ کے رون دے میں کو بابا منا دے جھانگا لے ہون رو ہونا آوی اگر کوئی اور مجلے سننی ہے سن کے جڑا گھر ونجے بستر تے سمے اپنے انگلی تے نقصان چکڑے ہوں تھائیں ہائے چکریں سید راضی ہوسیا تسیاں دیتا سامنے اکبر دلانا سامنے عباس دٹنا سامنے ہر مسوم نکنے کے حق بان کے آدھا کھڑے تیری بھین دی چادر دی قسم یا سفانی نمو سو تو بھرا کو سر گئے آئی دی میلے سج میں دو منت کرنی ہیں. پہلی منت میں علم پاک جس ٹائم منگاوا جیویں جیویں کھڑے ہو جیویں جیویں بیٹھے ہو ایویں بیٹھے رہو آندے ہو مکان دیوان میں عزادار دی اتھو عزت کردا ایک قبر حسین تے میرا ہاتھ ہے جیندی میں شہادت پڑھدا پیا اے علم تے میرا ہاتھ ہے میں پورے محرم دے وچ ٹوٹل دو گھنٹے سمدا کھڑا میں ہر مجلس زندگی دی آخری مجلس سمجھ کے پڑھدا اگر میں اپنے نال اتنا وی اپنی بچت کیتی ہوئے تو مولا میرے تھے ساہ مکا دے وے. میری حسرت ہوندی ہے جو ہر مومن مکان شامل ہوئے بیا اے ہتھ بدی کھڑا پہلے وین تے رومن نہ آوے اتنی ہائے کریں تیری ہائے دی آواز قریب والا مومن سن کے نے تیری بھین دی چادر دی قسم ہے اس پانی نہ مقصوں تو بھرا کو سڑ سڑن دا نام ہے اویلے کمر کو نپی کھڑائی دریا دے دکھڑیا دے چنوی رو کھو دلانے بلا ہو یار وین بلند وین بلند آجو بی بی آدھے بابا کون سیدہ دے تو دے پانی بھرن آلا
تورے اٹھان دیا مارا پکڑا نالا تورے پردے جوڑا نالا تورے خیمے لاؤن نالا اوکھا ودا لاند بی بی آدھے میں کچھا چاڑی کھا میرا چاچا کی میں ودا لاند سیادہ دیتے کچھا چاڑی کھا میں کھڑا سے سے ہاں بابا جیسے سا جڑے مومن دی منت کی دیے تے جانتا کو ہے نہیں کر سنگا حسین دھی کو ہتھاں دے بلان کی دے جڑا چاچے دے دید بھئی سی ایک نادو نے رہار کے ودا دے مارو اندیا بھیڑا نا لے لا ہار کے ودا دے مارو ایلی دیا دیا دمانے واہ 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 جھنگا لے واہ اے ویرا جھنگ دی عزاداری ہار کے ودا دے مارو دے نہ کرو بھئی آواز گھٹا ہونا نہیں جی تھسا پہلے ساؤنڈ چلا پیو تھے چلنے ہار کے ودا دے مارو دے نہ کرو جدہ گھوڑے تو لتھا جنگ مکویس میرا دل کے سر ویرون آج بڑے عرصے بعد اپنے بابے دلے جی چیوین سنا مجلے سے کوئی بکرہ دار پہلے تے پیو دے نال وعدہ کیتا اس جیڑی حالات وچ میرا چاچا ہویا تے گرسے سا جد مارو مارو دیوا سنی سی وقت پیو کو نسی دسایا ایویں سر تو چادر لا کے آدھے پانی نہیں دیندے تے والا آدھے میرا پیرا مردے تے مر ونجے میرے پیو دی کمر ٹوٹ گئی بی بی آدھے پانی نہیں دیندے تے وال میرا بابا غریب درشنے لئی جھنگا لیو اگر میں تورے مزاج تو واقف کوئی نہ تو وات ہوئے بھی کوئی نہ میں جاندا تسا اشارے دی وکھری جی قدر کریں دیو میں کو معافی دیوائے ہاتھ بدی کھڑا ہر آزادار دے جدن بی بی حق گل ماری ہے بی بی دے دی کھڑی ہے ایک بے حیا وار کی میرے مرشد سجا بازو قلم تے ایویں دنیا تک دے دے ہون لگ گیا دے بابا میں کول ہاں میرے چاچے دے بازو قلم تے ادے میرے چاچے دی مدد گونجے میرا چاچا گھوڑا حوصلہ حوصلہ جوانو حوصلہ جوانو آج میں غازی سرکار پڑھنے جی بابا میں نوکر اجن دھی زمین تے نہیں آئی ابا تا دوجا بازو قلم دے اگر کوئی گھوڑے سوار بیٹھے میں سیدی گوئی دیسی چاچا سہی جنا کے سوار دے بازو قلم دے وجے نو گھوڑے تو کی میں لاندا ہے جے کو ہاتھ گال دی دے سد کے ملے تئی تے میں پیا پڑدا ہاتھ قلم تھی گئے جدا غازی دے توٹ مان گئی آئی شرف آدھا سار رکھ رہا رہ گردن تے ریئے غازی والا والا آدھا میں کو پاسے بابا میں نو کراں امام امام ہوندا ہے جھنگا لیو امام امام ہوندا ہے جدہاں بھرا دی گل سنی سی درجات بلاندو ان بابے صابر حسین شبے حلال دے جنہاں دی سطراں ان میں انہاں دا نام چنا جدہاں بھرا دی گل سنی سی اکبر دے بابے توڑنا شروع کیتا ہے اپنا امام والا ہے سی کمال دے نال ودھے سی قدم چیندے تے جھن پوندا ہے تے رو رو کے آدا ودھے میں تو دور نہ ون تور سکدا کوٹ کمار گری بج گئی ہے میں جیندا نہیں اتا سکند رکو میرے پتر اتا سکند رکسو اون دے بعد میں سڑے سا
میں شہادت ہون شروع کرنی ہے جڑے کڑیاں جوانو اللہ واسطے میرے پاس لکھے تر دا ودے آدھا ودے غازی جواب دے دیکھو پتر مویا سنے دا ودے آدھے غازی جواب دے دیکھو برام مویا حق لا ودا مرے دے کہ رشی ہے جڑا ہاتھ غازی جے سکتے دے مات من کرے سی پھر ہاتھ کو سنے دا ودا غازی دا کتا ہے بازو حسین دے قدمہ دل گیا پھر آدھا بازو چیسی ہے تے رو رو کے آدھا کھڑے ہے دستو سوار دا لہندے کوچ دے وچ ہاتھ پا کے کیویں لتا ہاویں میرا چن وی رونا دوویں بازو ذرا ہتھاں دی زیارت کرو جڑے عباس نال اتھوں محبت کرے دیو ذرا ہتھاں دی زیارت کرو ذرا ہتھاں دی زیارت کرو ادھا سکین دے ہاتھ ہی دے رکھے ہن جتنی غازی نال محبت آئی جڈا میں بند پورا پنا ماتم کر چھوڑے آواز آیا پہلے سارے کھڑیا بات پھاس گئے پہ رکابے میں کو بابے جتنی میری لاش دیا خیمے سی کڈیو میں کرا گلا نہ کرا غازی نہ کر سڑے سیدا دے اکھی بال جدا غازی اکھی بال سیدا دی کرمال کڈے سیدہ دے سنیا دے رمحال کہن دے آدھے رمحال تے دری ماں دے آدھے اید آواز دے میں کو بھیرا سر جا او تیرے بعد میں کو بھیرا سڑنا لگ حسلہ حسلہ جہاں بچہ بچہ حسلہ جہاں بچہ کو حسلہ جہاں کرو جھانگا لیو اج میں دسینا جو غازی دنیا کیڑے ٹائم چھوڑی اج میں دسینا جو غازی دنیا کیڑے ٹائم چھوڑی ادے کتنے بار بھرا سڈا سیادہ دے مدینے سگداریاں نہیں وی سڈا مکے سگداریاں نہیں وی سڈا سفر سگداریاں نہیں وی سڈا دونوں کربلا پہنچے نہیں وی سڈا اج میں جتنا سگدا ودا تو سنے دا رہ میں جواب نے درا سا غازی ادے جیو میرا تصاویر جیو میرا پتر مویا ویر شبیرا دے چپ کر میں راضی ہاں بھلا نہ سڈے میں راضی ہاں ادے کیوں نے سڈے نے دا ادے تے پہلی عقل ماریے میری بھیڑی پر کے وجہ حسین اگر آخو بابا جی اج بھی ایک سگن ہوندے کربلا اگر آخو ان بچوں کے سامنے میں سگن کرا جدا بچوں کو پتہ لگے جو غازی لے گئے یہ طریقے نال بچہ جام توڑنے شروع کر لیتا ہے آدھے ناج دے بعد پانی نہیں منگنا او سادہ غازی لے گئے او سادہ علمال آخر
آخری بیت اجازت منگدا ہوں، آخری بیت اجازت منگدا ہوں، کرو ہاتھ کھڑا جڑے ہلکے دے ماتمی ہو، جڑے چہرے تے ماتم کریں دیو، آخری بیت اجازت منگدا ہوں، ہن بھاویں مرن تے بھاویں بچن باو جی میں پردہ نہ پا سکدا، اے اللہ میں ہاتھ رکھی کھڑا، ہن بھاویں مرو تے بھاویں بچو، اکبر دا بابا دے جڈا میں غازی دی لاش تے گیا، 17 بندے جڑے غازی دے سینے تے سوار، کوئی سجو مرے دے کوئی کھبو مرے دے، آدن مارو اے علی دی ادھی آدمان، آدن مارو کرتے رہے سارے ماتم کرتے رہے، انو غازی لتھا ہے، انو علی دی دھی دی چادر تھلی ہے، پردہ دارا دے کے آدھی کھڑی ہوں، کوئی نازا میں کرو ہاتھ کھڑا، کرو ہاتھ کھڑا، پیسوں ڈالے آواز بدھا، آواز بدھا، پیسوں ڈالے آواز بدھا، حضرت